السلام علیکم جی۔ ہن سویر تڑکے the time آ، اسیں ستے اٹھے آں تے ساڈے کول پروہنے آئے ہوئے چڑھدے پنجاب توں۔ تہاڈی ملاقات کرانے آں۔ اج دی دیہاڑی اوہناں دے نال لنگھو گی تے نال نال میں تہانوں دکھائی جاؤں گا۔ بلکہ جیہڑا بائی آیا اوہ بڑا وڈا ولاگر آ، اوہدے توں ولاگ بنانا سکھیا آ۔ میں تجربہ کر رہیا، اج پہلا ولاگ بنانا، اوہدے توں بنانا سکھیا تے فیر اسیں وی بنایا کراں گے۔ تے تہاڈی نالے ملاقات کرانے آں، نالے اج دساں گے وی کی کی اج کیویں کیویں دیہاڑی گزری ساری۔ تے آ جاؤ، ہن میں تہانوں پروہنیاں دے نال ملانا۔ بس دبی دبی۔ آ جی گڈی کھڑی آ تے راتیں ایہہ تھوڑا جیہا لیٹ پہنچے آ تے آؤ تہانوں ملانے آں وی۔ ہن میں کہیا وی تڑکے فیر ویڈیو بناواں گے۔ ہاں جی، ست سری اکال جی۔ ہاں جی، ست سری اکال سرویا صاحب، گڈ مارننگ، کیویں او؟ السلام علیکم۔ ٹھیک ٹھاک او؟ ہاں جی، ایہہ ربون بھائی آ ساڈے، رپن۔ رپن۔ ہاں جی، رپون، رپون ای کہہ دو تسیں، رپون ای بڑھیا۔ اپنا اوہ کی نام آ پورا؟ رپن دیپ سنگھ۔ اچھا، چینل دا؟ ہاں، ہاں۔ پنجابی ٹریول کپل۔ ہاں جی، بڑا۔ پنجابی ٹریول کپل۔ ہاں جی، بڑے اوہ چلدے ولاگ، بڑے سوہنے دیکھن والے ہوندے۔ صاحب۔ تے آہ ساڈے آ جی بائی ناصر۔ تسیں کٹا کھوایا سی، ایتکی بکرا کھواؤنا جے۔ کہہ دے ماڑا جیہا وی کھادا۔ کھادا سی، کھادا سی۔ ہاں جی، کھادا۔ ہاں جی، کھادا جی۔ تے ایہہ ساڈے بائی ناصر جی، پنجابی لہر ٹی وی۔ تے آہ ساڈے سمی بھاجی پئے جی۔ Good morning. تے بائی، کیسا لگیا، کھلے چ ستے آں راتیں؟ بائی، میں کہیا پچھو نہ، سواد آ گیا۔ میں تاں بچپن توں بعد نا ہن ستا۔ واہ، واہ۔ لگ بھگ 20-22 سالاں بعد۔ ہائے ہائے۔ تے ایتھے آ کے پنجاب دیکھیا، تہاڈے گھرے آ۔ ہاں، ہجے تاں دکھانا آ پنجاب دا۔ اچھا۔ ہاں جی۔ چلو ٹھیک اے، فیر دیکھاں گے ضرور۔ کنے دن رکھو گے سانوں؟ ایہہ دیکھدے آں جی۔ روو جی، جم جم کے روو جی۔ ہاں جی۔ اسیں جانے آں۔ چلے جائیے، تیرے کہن دا مطلب ایہہ آ۔ نہیں نہیں، روو تسیں، تہانوں کیہنے کہیا جان نوں؟ اسیں جانے آں۔ ہاں جی۔ ہاں جی، میں جی ہن پروہنیاں نوں ناشتہ کرا لواں، ناشتہ نوشتہ کرا کے تے فیر گلاں باتاں کردے آں۔ فیر باہرے چلاں گے، باہرے۔ ہاں جی، باہرے چلاں۔ کتھے لے کے جاؤ گے؟ اسیں تہانوں بڑی دور لے کے جانا۔ اچھا۔ ہاں جی۔ جنگلاں چ نہ چھڈ آیو۔ چلو فیر۔ ہاں، چلو۔ لو جی، اسیں پروہنیاں واسطے لسی پن رہے آں۔ لسی تیار ہو گئی تے ایہناں نوں ناشتہ کراواں گے دیسی۔ ہاں جی، دیسی ناشتہ کراواں گے۔ لسی اسیں بنا لئی اے تے باقی وی نال نال تہانوں میں دسدا وی کی کی بنانا دیسی ناشتہ۔ لو جی، آہ ماں میری مکی دیاں روٹیاں پکا رہی اے تے اگے چاٹی دی لسی تہانوں دکھائی اے تے آہ مکی دی روٹیاں، فیر ساگ دکھانے آں۔ دیسی ناشتہ کرانا اوہناں نوں، خالص دیسی۔ لو جی، آہ دہیں پھڑو، کڑھے ہوئے ددھ دی، رکھو پروہنے اگے جا کے۔ لو جی، آہ ساگ آ، دیسی سروں دا ساگ، دیسی ناشتہ۔ ناشتہ وی کر لینا، ناشتے توں ناشتہ کر لینا۔ ہیں؟ کور فوٹو نہیں آ رہی اوتھے۔ میرا، جتھے بابے نانک دی فوٹو۔ بائی کہندے 15 نمبر کلا میرے کول ای اے۔ دیکھو ناصر ویرے، ایہدے اتے کور فوٹو کیوں لیا ہاں۔ نہیں، میں لائی آ۔ پلیٹ دے دے، پلیٹ دے نا۔ دو تن دن ٹھہر کے ہونا۔ لو جی۔ دیسی روٹی اس طرح ہے، پراٹھا والا ہے۔ مورا نہ بن جائے۔ لسی پا دو نال ماڑی۔ اوہ وچ نہیں لسی ہے۔ لے لا، توں وی کھا لا ساگ۔ نان۔ ضد نہ کریو، ناں نہیں ہونی اے۔ ایدھر آ جا میرے لاگے۔ نہیں نہیں، مصروف آں۔ روٹیاں دیسی گھیو دیاں آ ساریاں۔ ضد کر جاندے نا تسیں جدوں۔ ہاں جی، دیسی گھیو دی۔ روٹی کوئی ثبوتی جیہی رکھاں گے؟ ٹھیک اے، چل۔ نہ نہ، بس ایہہ آ وی کھادی تی۔ اچھا، ہاں۔ بسم اللہ۔ کر لے تسیں۔ بھائی، جیویں ساڈے بسم اللہ کردے روٹی۔ یار، روٹی بہت سواد اے سچی، تے دیسی گھیو دی روٹی اے واقعی۔ ایہنوں کھانا نہیں، دیکھنا بس۔ تے آہ کھانے دانے آ سارے ایتھے دے۔ اوویں پرانا پنجاب جیوندا رکھیا۔ شامی نالوں تاں ٹھیک آ۔ دلاں چ وی جیوندا، آلے دوالے چ وی جیوندا، سارے پاسے جیوندا۔ حسب رواج تھوڑا جیہا پا۔ تسیں کی کہندے او، جیویں بسم اللہ۔ ہاں، روٹی کھان لگیاں۔ روٹی کھان لگے، ساڈے واہگرو، ساڈے کہندے واہگرو، واہگرو تیرا شکر۔ گڑ لیں گا کہ گڑ؟ کی کہندے جی تسیں؟ واہگرو تیرا شکر۔ گڑ۔ آ شکر پئی اے۔ بس اوہ وی رب دا نام ای آ۔ نہیں، لفظ کی؟ واہگرو؟ اسیں ایہہ کہندے آں، واہگرو تیرا واہگرو تیرا شکر۔ اچھا، اچھا۔ سانوں روٹی دتی، ساریاں نوں روٹی۔ ساڈا وی گل دا ایہی مطلب بندا۔ اکو ای گل آ۔ مطلب رزق دو سب نوں۔ اسیں اپنا نام وکھرے وکھرے آ، جپدے سارے اوہدے نام۔ ادھی روٹی مینوں ایتھے رکھ دو تھوڑی۔ سوری۔ کریں گل کوئی۔ آہ وی فارنر آ بھائی۔ اوپنر۔ اوپنر آ۔ اوہ کیویں کہندے اوہنوں؟ اوپن۔ اوپن کھیڈدا۔ اوپن پلیئر آ۔ ساڈے بھین بھرا اے جی چڑھدے پنجاب توں۔ بڑا ایہہ مشہور جوڑی آ، رب میاں بیوی نیں۔ میاں بیوی آ، نظر توں بچاوے۔ ساڈے تے بھین بھرا ای۔ ہاں۔ ساڈا وی دس۔ تہاڈے بھین بھرا۔ ساڈا وی دس۔ تہاڈے بھین بھرا۔ ساڈا وی دس۔ ہاں جی، ایہہ سمی جٹ آ جی، فل سائز۔ اچھا، اوہ گڑ آ گیا، گڑ۔ گڑ لاؤ۔ توڑ کے وی دے۔ بلو، بھن تاں دو ایہنوں اینا۔ ایداں ای، ایداں ای کھانا۔ پورا ای۔ ایداں تاں مجھاں وی نہیں کھاندیاں۔ دیکھو، میں تہانوں تاں ہی تاں کہیا سیگا یار۔ نہیں، گڑ، اسیں گڑ کھانا۔ ناصرہ۔ بابا، لے لے روٹی۔ کاکا۔ دُدھ ورگی شکر نہیں۔ واہ واہ۔ فیر کیا بات، کیا بات۔ یار، روٹی بہت سواد اے۔ ہاں، روٹی لا کے دیکھ لا۔ میری ماں نے بنائی آ، ایہہ دیسی گھیو نال بنائی۔ کھا کے آیا سارا۔ آہ باہلی سواد آ روٹی۔ ہاں، مکی دی اے۔ کنک والیاں وی ہے۔ ایدھروں پرمٹ والا بندہ وی آ کے بہہ گیا۔ ناشتے دا انویٹیشن گیا سی صبح 7 وجے۔ ضد کر گئے نا، نہیں فیر نہ ہوندی اے۔ ناشتے دا انویٹیشن۔ ناشتہ ساڈے نال ای کرنا آ کے۔ گڑ بھن کے دے۔ اوہ تاں میں روٹی سکھن والی آ۔ آٹے دا فرق لگدا مینوں۔ آٹے دا فرق۔ ایہہ اوہدے تے پیسیا آ۔ کوڑاں والی چکی نہیں ہوندی پتھر دی، اوہدے تے پسا کے لیائے۔ ایتھے لاگے پنڈ آ روپڑیاں، اوتھوں پسا کے۔ میں آٹا لے کے جاؤں۔ میں تہانوں اک ہور گل دساں۔ ہاں جی۔ جنا مرضی۔ ایہہ بھائی، ایہہ ساری برادری اے نا پوادھی۔ اچھا۔ پوادھ کیہڑی تہاڈی؟ پوادھ ایریا دا ساڈا، ہاں، امبالے۔ بولی بولیں ذرا۔ بولی بول کے دکھائیں بھائی۔ کدھر گیا تھا؟ ہاں، آپ پوادھی۔ میں تو کھیت میں جا رہا تھا۔ ہمارے گھر والے۔ تھانے ناشتہ کر لیا کہ کوئی نہیں بھئی؟ ہاں، ایداں ایداں بولدا۔ اوہ نیں سارے اپنے نال۔ ابھی تک اٹھے نہیں تاں۔ ایہہ تاں اجے وی پٹیالہ ایریا۔ سورج کہاں سر پا چڑھ آیا تاں اٹھے نہیں۔ اچھا۔ ایہہ گھر سمپل اوداں ای گل کر۔ ساڈے بزرگ بولدے سی۔ کتھے جا رہا؟ اسیں ہن کہاں سورج سر پا چڑھ آیا تاں ابھی تک اٹھیا نہیں۔ بھائی، نہ اپنے گھر بولدا نا۔ صحیح اے۔ روٹی دیو۔ تیں وی گیڑا دئی جا رہیا۔ بس ہماری مائیاں نوں اس طرح کا بنانا نہیں نا آندا۔ اوکے۔ کر لا توں۔ نہیں، میں سٹیشن آ۔ قبرستان، ریلوے۔ مٹھیائی تھوڑی جیہی لیاندی کل۔ قبرستان وی بنا تا۔ جیہڑی کل مٹھیائی لیاندی سی، اوہ تے لیا۔ مٹھائی کتھے آ؟ یار، واقعی مٹھائی آئی اے، ایہہ ڈبے نوں نہیں ہتھ لا رہیا۔ توں اوہ گڑ والے نوں لیا ٹوکری، ایتھے ای رہن دے۔ گڑ لیا کے رکھ دینا، مٹھیائی نہیں کھواؤندا سیگا۔ میں بڑے بڑے پروہنے دیکھے، پر ایہدے ورگا ڈھیٹھ پروہنا نہیں میں دیکھیا۔ ہاں، جدوں وی آیا خالی آیا تے اتوں آ کے تے نال کہندے، کھانے اپنے نصیب ای آ۔ ہاں، راتیں میں ایہدے واسطے رضائی بھنانیاں کولوں لے کے آیا۔ ہاں، آ گئی پوری۔ اچھا۔ بھنانے۔ نہیں، اوہ تاں وڈی پوری رضائی۔ صحیح گل، وڈی پوری۔ ہاں، اوہ بھنانے آ، ڈاچیاں چراندے آ ایتھے۔ اور قد بڑے اوہناں دے۔ ہاں جی۔ فل سائز موبائل طرح رضائی لیاندی۔ اوہ کہ بلب تے پاؤندے آ؟ بلب تے پاؤندے آ۔ اوہ جھل سیگی، اوہ میں راتیں دتی۔ بہت خوشی ہوئی تہاڈے آن دی۔ تے تہاڈے نال خوشی وی آئی۔ جانا نہیں اجے، جانا نہیں اجے۔ نہیں، 6-7 دن رہو یار۔ نہیں، نہیں، کل جانا۔ بڑا ٹائم پیا۔ کل دا پروگرام بن گیا، کل جاواں گے۔ شغل کر رہے، شغل کر رہے۔ مذاق وی بڑا، آپس چ تہاڈی فرینکنس بہت۔ آ ناصر مخولیہ بہت۔ آپس چ شغل ای بہت آ تہاڈا۔ جے ناشتے تے رہنا تے فیر چاہے ہفتہ رہ لو، کہ دوپہر وی روٹی مارنی آ۔ کدھر گئے او؟ اوہ بنا رہے اپنا۔ ایہناں دوجی گل ایہہ وی ایہنے واقعی گھر دیاں ساڈیاں وگاڑ جانیاں۔ وگاڑتیاں بابا، وگاڑتیاں۔ اوہ چوچلے کردے آ نا، ایداں توں اکو پلیٹ چ کھا رہے، اکو پیالی چ پی رہے۔ ساڈیاں زنانیاں وگاڑتیاں۔ وقار بھنڈر لڑ پیا ایہدے نال، کہندا، "تسیں تاں گھر پٹ کے جاؤ گے ساڈے۔" ہاں۔ نہیں، نہیں، اوہ نا، اوہناں دے گھر دے اتے ای، تھلے کھلوتے بوہے چ۔ اوہ چاہ لے کے آیا نا، تے اوہ چاہ دین ڈئے ساریاں نوں، تے ایہہ آہندا، "اسیں دوواں نے ادھی ادھی اکو کپ چ پینی۔" نہ، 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 ساڈے ایہہ کم نہیں چلنا۔ کر کے آہندا، "اسیں تاں ہنے کسے نوں اتوں ویکھ لیا۔" نہیں، گل وی ٹھیک اے۔ ہاں۔ بابا، چڑھدا پنجاب بہت ایڈوانس ہو گیا۔ جی، ٹیکنالوجی نال وی ویسے وی اگے چلا گیا۔ اصل فرق جیہڑا نا، دس رہے سیگے۔ اصل فرق تعلیم دا، ڈویلپمنٹ دا، پیسے دا بہت فرق۔ IT بہت اگے۔ ایگریکلچر سن رہیا توں اپنے سنجیدہ رہ۔ بہت کچھ آ، سن یار۔ دس، دس۔ ایگریکلچر دا راتی دس رہے سیگے تے ریتی نہیں آئی راتی سن کے۔ 350 روپے کما سویرے 6 وجے تاں ہی اٹھ گیا سی۔ وی اپنے حساب دے نال 1000 دا من کما اوتھے 350 روپے کمان تے اپنا 900 بندا۔ کساناں نوں کنا، سانوں یوریا نہیں لبھ رہی ہیگی۔ ہاں، اسیں کھاد پچھے لڑی جاندے آں۔ صحیح گل آ۔ تے پراں ہی رہ جاندے بزرگ نا، اوہ تاں چنگا سیگا۔ نہیں، ایجوکیشن دا ناں آسرا اک پیالی نال چاہ دا کی تعلق اے؟ مینوں تاں تیری نہیں سمجھ آندی سی۔ میں کہیا نا وی اوہ اک پیالی چ دوویں جنے چاہ پیندے، ایہہ کہندا ایجوکیشن دی گل اے۔ ایہہ ایجوکیشن کیہڑی؟ میں تے کہیا ہی نہیں، میں تے ہور گل تے کہن ڈیا۔ اوہ ایجوکیشن دی گل کری آ۔ جیویں آہندے نا ڈویلپ چیز 20-30 سال لگے، اوہ اس گل دی گل۔ تہاڈی چغلیاں کر رہے آں۔ اچھا، کر لو، کر لو جی، صدقے کرو۔ ساڈے گھرے کھرو پے چلا، تہانوں جی صدقے پئی آ۔ اوہ گل کر رہے سی جیہڑے پٹن پٹان والی۔ مگروں پوپلے بائی نے گل وقار والی سنائی۔ مگروں پوپلے کیہنے چکنے آ؟ وقار تاں کہندا میں 25-25 دن فون ہی نہیں کردا، وی میں دسدا ہی نہیں میں کتھے پھردا۔ میں کہیا فیر ایہہ تاں زیادتی اے یار۔ ایہہ تاں کوئی گل بنی آ۔ میں منہ دھو لواں، کیویں دا آ رہیا سی آئی فون چ اگے؟ میں کہیا آئی فون چ تاں اونج ای چمکدے او تسیں۔ بس فیر ایداں ای۔ نور آپ ہی آ جانا۔ فیر ایداں ہی چلنا۔ کہو نا ایہنوں۔ ایہنوں ولاگ بناؤن دا سویر دا دسن، ایہنوں پتہ لگدا وی ڈیرے نوں چلے آں۔ نال کنٹینیو وی رکھنا وی کدھر چلے، اوہ وی بنا۔ Continue, continue, continue. Continue جی، ایہہ اسیں چلے آں بائی رپن، بھین خوشی کتھے آ؟ اگے آؤ، اگے آؤ۔ جیویں برات چ مین مین مہمان اگے ہوندے نا، اگے لے کے جانا ایہناں نے۔ تے کتھے جانا ہن آپاں؟ آپاں جانا اوتھے پنچھیاں کولے۔ بورڈ والے ڈیرے چ۔ آ جاؤ، آ جاؤ۔ چلو جی۔ ہن پورا ہے ولاگ۔ چلو جی، کنٹینیو۔ ہن سیکوئنس صحیح ہویا، ہن سیکوئنس صحیح ہویا۔ استاداں کولوں سکھ لینی پئی۔ ہاں جی، استاد جی۔ وڈے استاد جی، وڈے استاد جی۔ دادا مرشد، دادا مرشد۔ ہاں جی۔ دادا مرشد نوں دسو۔ اسیں جی ولاگ بنانا سکھیا بائی ناصر نے، رپن بھا جی توں سکھیا تے اگانہہ بائی ناصر توں میں سکھیا۔ اوہ دو بندیاں نوں نا۔ وی جیویں میں سکھیا نا تے اوویں ہی میں سکھاؤں۔ بھائی ناصر، دو بندیاں نوں ہو گئی سزائے موت۔ اوہناں نے کہیا جی تیری کوئی آخری خواہش؟ اوہنے کہیا میں سرنگی ساز سکھنا چاہندا، فیر مینوں پھانسی دیو۔ آہنا وی 25 سالاں دے وچ۔ اوہنے کہیا جی تیری آخری خواہش کی؟ کہندا جدوں ایہہ سکھ لے گا میں ایہدے کول سکھنا۔ نہیں، میں تاں تھوڑا تھوڑا ایہناں نوں دس رہیا نا، میں کہیا تسیں وی شروع کرو ایتھے۔ فیر جدوں نوں دوبارے کدے گیڑا ماریے، ولاگر ہی ولاگر اکٹھے کر دینے۔ نہیں، ایہدے کول تے اینا ودھیا مطلب اے، مرچاں لائیاں آ، سبزیاں لائیاں، ایہہ تے وکھرا وکھرا بنا سکدا۔ صحیح گل اے۔ بس اگے بنانا نہیں آندا سی، ہن میں بنایا کروں گا۔ ہن اک دن پوری مرچ تے ہی لا دیا کرنا۔ ہاں، ہن میں بنایا کروں گا۔ ٹھیک اے جی۔ ہاں جی، ہن عثمان صاحب اپنا کٹا کھولن گے۔ نہیں، ایہہ سرویا صاحب دا کٹا ہی اے۔ اپنا کٹا کھول لیا۔ ہاں جی، ہاں جی۔ ہن جیہڑیاں اسیں جا رہے آں جی بنے بنے۔ بنے بنے۔ بٹو بٹ۔ لین واہوا لمی آ۔ ساڈا انجن تگڑا پچھے۔ ترے، ترے، ترے۔ سوری۔ بناؤ جی۔ کر لا بند کر۔ چلو۔ بس سٹارٹ کر دی۔ اسیں بیٹھے آں جی، پھرا ترا رہے آں۔ ناصر ڈھلوں صاحب بیٹھے، سمی بھا جی بیٹھے آ تے زیاد مغل صاحب آئے پیر محل توں اچیچا ملن سانوں۔ تے رپن بھا جی، خوشی بھین ساڈی، اوہ بناندے پھر رہے اپنا ولاگ۔ تر پھر رہے آں ایتھے، دکھا رہے آں فصلاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، اسیں اوتھے چلے ساں تے۔ اچھا، واہ، واہ۔ واپسی آئی اوتھوں، باہر ملی جائی۔ وی تھلے لا کے رکھیا کر وی آپ گھرے پھوکڑیاں۔ ہاں، بس ایہہ گل اے وی جیویں دوجیاں دا ہوندا۔ فل سائز، کوالیفکیشن۔ پہلاں وی میرے اوہ لگدی اے۔ Under estimate sacrifice. بول۔ ساڈے ایتھے بیٹھے سردار صاحب آئے سیگے، رپن خوشی ٹریول والے، تے اوہ پاک پتن توں لوک ملن آئے۔ ایتھوں پاک پتن 200 کلومیٹر دور آ۔ اینا سفر کر کے تے آ بھین بھرا رونق لگی ملن آئے بیٹھے آ۔ پیر محل توں مہمان آئے بیٹھے آ۔ کیسی گل آ، لوک اینا پیار کردے آ۔ وی ایہناں دا سنیا یا اوتھے دیکھیا ویڈیو دے وچ تے اوہ توڑ ملن واسطے آ گئے۔ ہاں، بس۔ اسیں ہن چلے آں جی ایہناں نوں اپنا پنڈ دکھان واسطے۔ پنڈ دکھان توں بعد اوتھوں ایہناں نوں الوداع کر داں گے تے چلدے آں، ساڈا پنڈ دیکھدے آں۔ لو جی، اسیں اپنے پروہنیاں نوں ملان واسطے لے کے آئے آں آپدے پنڈ دے وچ، جیہڑا ساڈا مین پنڈ آ۔ ایتھے میرا دوست آ راؤ عثمان، اسیں اوہدے گھرے بیٹھے آں تے ایتھے بیٹھے ساڈے بزرگ بابے بیٹھے آ تے اوہناں نال گپ شپ۔ ہاں، اخروٹ کھا رہے، چائنا دے اخروٹ کھا ہو رہے آ تے ارپن بھا جی، خوشی بھین بیٹھی تے بزرگ بیٹھے، گپ شپ ہو رہی اے جی۔ انجم صاحب تاں جتھے مل جے جھٹ لا ای دیندے آ۔ ہاں، جتھے مل گئے اوتھے جھٹ لا دینی آ۔ جیہنے چار منجیاں ڈاہیاں، ہاں، حقہ ضرور اے۔ ٹھیک اے۔ حقے توں بغیر منجے نہیں ڈاہندے۔ صحیح اے۔ فیر ایہہ دوروں پتہ لگ جاندا حقہ دیکھ کے بئی یار کوئی بندے ڈیرے دار آ۔ ہاں۔ بندے گل بات والے۔ بندے گل بات والے۔ بندے فیر بلا جھجک جا کے بہہ جاندے آ۔ جتھے حقہ لبھ گیا، اوتھے فیر چاہ پانی وی لبھ جاندا۔ ہاں۔ آؤ بھگت وی اوتھے ای اے۔ ہاں، ایہہ اک پہلی نشانی اے۔ ہاں، ایہہ سگنل آ۔ حقہ سگنل آ بئی ڈیرے دار بندے۔ ہاں جی، تے اونج نا ہن رہ ساڈے وی گھٹ گیا حقہ۔ اچھا۔ بہت گھٹ گیا۔ جداں پہلاں سی نا کہ ہر گھرے حقہ ہوندا سی، اوہ چیزاں۔ اوہ ہن حقہ گھٹ گیا۔ کیوں؟ جیہڑی نویں پود آ نا، اوہ پیندی نہیں۔ صحیح اے۔ بہت گھٹ جواک پی رہے آ۔ تہانوں لگدا بئی پینا چاہیدا؟ نہیں، میں ایہہ نہیں کہندا پینا چاہیدا، پر یار ایہہ بڑی پرانی نشانی آ۔ نشانی نوں اگے تورنا چاہیدا۔ ہاں، مٹے تاں نہ نا۔ لو جی، ہن ساڈے پروہنے، اسیں اوہناں نوں الوداع کرن لگے آں۔ رب خیری سکھی اوہناں نوں پہنچاوے تے ساڈے ولوں اللہ حافظ۔